السلام علیکم گائز، میں ہوں کفایت اللہ اور آپ دیکھ رہے ہیں آپ اپنا یوٹیوب چینل ویرج لائف۔ لو دوستو، آج ہمارے ساتھ بزرگ بیٹھے ہیں۔ آئیے آج ہم ان سے جو ہے نا شعر و شاعری انبیاء کرام کے بارے میں یا صحابہ کے کرام کے بارے میں جو ہے سنتے ہیں انشاءاللہ۔ لو جی سنائیں بزرگ۔ السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کہیں بے کے کان وچ گال کیتی ہائی اے جی گال گال بسری نہیں بھاویں کو آ گئے گال بسری نہیں آئے بھادا جال گال بسری نہیں بھاویں سرہا سانس دی سولی تے آئے جے جہاں پال گل بسری نہیں بس تارک اے جی گال کہائی گئی عمرہ گل گل بسری نہیں بڑی گئی عمرہ گل گل بسری نہیں بزرگوں کے انہاں دے بارے شعر سنائے اے ہے حضور صلی اللہ علیہ وسلم نبیاں دا یعنی یونس یوسف علیہ السلام دا انہوں دے بارے گان باہے کے بال دے کانی جو ازان حضرت ہے نا ابراہیم علیہ السلام تاج گئے تے یوسف علیہ السلام گئے بڑی ٹھیک ہے یہ انہوں دے بارے تے باویں سارا آسان دی سہولتیں حسین رضی اللہ تعالی انہوں گال بسری نہیں انہوں آخر کاف کرما دی رتی بھلی تولا عقل دا کامنا آندہ ہی عقل دا تولا کام نہیں کاف کرما دی رتی بھلی تولا عقل دا کامنا آندہ ہی سلیمان تے یوسف فخر کی دار اب وہاں تے بات چا پاندہ بڑی بے شک لوں رب وہاں تے بات چا پاندہ ہی یوسف کھڑا بازار بکاوے تے ابراہیم سلیمان کھڑا بھی بات جلاوے اوہ کنڈڑی کن کون کھلے اے تا اللہ پاک اون کوڑی اون بیٹھا سلیمان کھڑا بھی بات جلاوے تے یوسف کھڑا بازار بکاندہ ہے بڑی دیکھ فقیرہ عدالت سچے دی رب چیڑیاں تو باز مارا رب چیڑیاں تو باز مارا ہے بے شک چیڑیاں تو باز مارا یوسف علیہ السلام نے شیشہ دکھے تا آخر اللہ سنیا اسو جیاں کو بندہ سننا ہوئے ای غلام دی کوئی قیمت باسر جیرے میرے مصر تے بازار دے پکڑی تے وکدا کھڑا پیچھے ہی کھڑی عورت تھوڑی جی چیزاں چاہ کے گئی ہوں کہ میں یوسف علیہ السلام یوسف علیہ السلام ہاں شہزادی ملکہ ملک صداقت دی بڑی صدیق دی صاحبزادی قسم خدا بڑی توں پاک حضور دے گھر وچ آئی آئی پاک نبی دے دادی قسم خدا سبحان ایک اکھ جتنا نہیں کر سکتی اے ٹولی ابن سبا دی قسم خدا دی کم تر پتر حلالی نہیں جیڑا قدر کرے میں ماں دی قسم جے کو ماں دی قدر کرے یار دی یاری تاں بھی منی جے جیڑا یار دے نام تے مرے اوف نہ کر بڑی توڑے ظالماں گھٹے ارے اوف نہ کر رے میرے پیر حسین دا سر نیزے سے پیا وال قرآن تو پڑھے خوف نہ کر رے ایوب نبی دے بدن تکیڑے
ودا چون چون بدن دھرے اوف ایوب نبی دے جسم تے جو کیڑے پائیں تے لوگ آ کے شہر نکل او کیڑے کو آ کے جان جو تے سٹے دا اللہ خوراک کھانا یہ تو کھا جی آکھے یار ہوے دلدار ہوے تے یاری لاون چس سے ایویں بڑی دل دے بدلے دل منگے دل دے بدلے دل منگے دل دے من کیڑی کس یار ہوے دل دے بدلے بات کسی دل منگے دل دے من کیڑی کس کافر ہے جڑا لا کے یاری پیچھے آکھے ساڈی بس کافر ہے جڑا لا کے یاری پیچھے آکھے ساڈی بس اللہ بڑی یاری لاون توڑ نکلنا ساکو پیر فرید کی داد بہت جی پیر فرید بڑی ساکو داد بڑی میں کہ یاری لا کے توڑ نکلنا ساکو پیر فرید کی داد واہ جی ایویں نہیں اور جی بالکل ودا دان کریں دے اکھیاں دا دنیا تے آ جی ودا دان کریں دے اکھیاں دا یہ اکھیاں ہی بند ہو سن بڑی ودا آکڑ ٹوٹدا ہے نہ جوڑ سلام سان اتھا سائے نخرے کتنے نخرے کرے جی اتھا سائے نخرے تو کر دیں اتھا کول فریب نہ لفان ہوسن بالکل خاکی آسیں خاک دے پیٹ دے وچ نہ منہ دے وچ اے دند ہوسن اے منہ دے وچ دند کا ماشاءاللہ بہت صحیح اے ساڈے بزرگ صحیح محمد ظفر صاحب اے تونسے شریف رہتا ایک شہر کھڑ بوزدار جتدار وزیر اعلیٰ عثمان بوزدار ہے دے ماشاءاللہ اپنے سریکی زبان جرنا شہر و شہری انبیاء علیہ السلام اور صحابہ اکرام رضی اللہ تعالیٰ عنہ اجمعین دی شان شعر پڑھے ہیں بڑا ہی مزہ آیا تھی ماشاءاللہ ساڑھے چینل کو سبسکرائب کرائے بیل آئیکن دباری دے ساڑھی ہر نہیں آن والی ویڈیو سب سے پہلے آپ تک پہنچے گی اللہ حافظ